دین نو آزادے پھر کہنا پڑے گا حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد پڑھا کے کلمہ حق دکی دین نو آزاد حسین زندہ باد حسین زندہ باد لٹا کے اپنا گھر کیتا خدا دا گھر آباد لٹا کے اپنا گھر کیتا خدا دا گھر آباد حسین زندہ باد حسین زندہ باد حسین نماز وچ سجود وچ اذان وچ حسین نماز وچ سجود وچ اذان وچ حسین نماز وچ سجود وچ اذان وچ حسین تاریخ وچ حدیث وچ قرآن وچ حسین تاریخ وچ حدیث وچ قرآن وچ حسین نبی دے صدقے پوری ہوئی دین دی مراد نبی دے صدقے پوری ہوئی دین دی مراد حسین زندہ باد سارے دیکھا مجلس عدالت برپائی کا مقصد یہ ہے کہ حسینی درس یزید اپنی زندگی